اڈ کے وگے جاندے، او میری رونق ٹرے نی بھن۔ چبارے دی جاہ نی سئیاں موڑ لیاؤ تے کئی منت چا کرو۔ ہاڑے دی رتی منجی چٹی کھپنی، اوئے اتوں سائیاں تروک چا کرنی اے عطر۔ کھوارے دی تینوں ڈوگھیاں دے وچ سٹ گھتیسن، اتوں ڈاٹ پھریسن اٹ مٹی تے انگارے دی۔ اتھے کلھے دم نوں بھیڑے وجنا اے، تیری کسے نہ سننی اے کوک دکھیارے دی۔ جتھے رلیاں جوڑیاں پھٹ جاون، کائی لوڑ نہیں ہوندی مہندی وٹنے تے کھارے دی۔ انہاں پیگھاں تیریاں سر پر ترٹ کے بھوئیں تے آونا اے، جیڑھی توں چاڑھی ونڄ پیگھ الارے دی۔ گیوں تے ملنوں رہ گیوں، ہٹ کے نہیں آیا، موسم مک گئی کارے دی۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی ویہندے پئے میرا یوٹیوب چینل نعمان لیلپوریا۔ سناؤ کی حال چال اے میرے ویراں؟ امید کردا سب ٹھیک ٹھاک ہو گئے۔ تے اج دا ولاگ شروع کردے آں۔ تے آ بابے ہوری آئے بیٹھے، بابے ہوراں کول ڈھولے سندے آں۔ جی بابا جی۔ بندے رت نوں سوہنے لگدے، سر تے بودیاں جھک گئیاں، جنہاں سجناں نال سانجھاں ساڈیاں، او وگ گئے سانجھاں ساڈیاں ترٹ گئیاں۔ او پنچھی کدوں ہتھی آندے، جنہاں دیاں ڈوراں ہتھوں میرے چھٹ گئیاں۔ ڈھولے دا راہ بھلیندیاں منجی چا ملی، وانگ تختے دے سک گئیاں۔ باجھ دردی ڈھولے توں مینوں کوئی نہ ڈسیوے، ہن گلاں کینوں کھول سنائیں اندر دے دکھ دیاں۔ لٹاں کھول ملنگنی ہوئیاں تے ریجھاں وگ گئیاں چانجے بت دیاں۔ غمیاں توں ڈھولے دیاں مار مکایا تے میں بر صبر دے گھٹ گئیاں۔ جیساں تے یاد کریساں دنیا توں تیری وٹی ہوئی جو چپ دیاں۔ جیندا مان کسے تے بنا اک واری ماری پھیرا اوئے، اپنیاں گھڑیاں آ گئیاں نی سکھ دیاں۔ سکھ چنگا ہوندا، سکھ چنگا ہوندا جے نال سکھاں دے وسیے۔ سکھ ہووے تاں اڈ نہ پویے، کجھ اڈیک دکھاں دی چا رکھیے۔ دکھ ہووے تاں لوڑ نہ پویے، کجھ آپ دے آپ نوں چا ڈکیے۔ دکھ تاں مندے ہوندے اوئے، پر دکھاں دیاں گلاں جا کے کینوں دسیے۔ آ جاون ڈنگ مصیبت دے، او نال نصیب دے کٹیے۔ آیاں سجناں نوں آس بلائیے تے اکھیں نال مہر دے تکیے۔ توڑ لاون دیاں نیکاں ہوون، دھکا دے مول راہ نہ ہٹیے۔ وطن آپ دا چنگا ہوندا اے، او پرائی جو ہڈوں نہ تکیے۔ جیندا مان کسے تے وناں ہک واری ماری پھیرا اوئے، آپاں آپ دیاں دیساں تے چل کے خوش پئے وسیے۔ دکھی شالا کوئی نہ ہوویا، دکھی شالا کوئی نہ ہوویا، تے میری وچ دکھاں دے رات وہانی۔ بھریا پور بیڑی دا لتھا، میں آپ دا کھلیاں یار پچھانی۔ ہک تاں ساگی اوہو، دوآ اس دے نال دا ہانی۔ اپنا آپ سنبھال کے رکھیں نی بھلیے، وچلا گھت نہ بہیں توں واہنی۔ اس بندے دی ذات کی پچھنی ہوئی، جیندے مگر ودی اے جند وکانی۔ پتہ لگی آلیاں نوں لگدا ہویا، لوک لام دا کی جوں جانی۔ کس کے تیر مریا نی سانگ وچ کلے دے دھانی۔ جیڑھی کیتی سجناں نال ساڈے، سانوں پچھے وی رہسی یاد کہانی۔ جمدے تل تاں روون لگے، مڑ پچھے وی رہسنے یاد کہانی۔ جیندا مان کسے تے وناں ہک واری ماری پھیرا، سکدی ہوئی نوں پوندوں میل کدھانی۔ لو جی، آپاں بیٹھے ہاں جی بابا فاضل دے، اے بابے احمد دے چھپر ہیٹھ۔ تے اتھے اج پرانے دور دے وچ نا جیہڑے بابے آندے ہن، ڈھولے، ماہیے، ٹپے، اج دل لالچ لاون پر اے ٹپے تے اے ڈھولے سنائے نے بابے نوتے بلوچ آف بالی دا چک۔ تے اے بیٹھے نے جناب اپنے یار سارے جگری یار، اج دی شیر صاحب تے بابا فاضل۔